مستی وچ غلام جم جائے گا. ہائے ہائے ہائے. جی جی میرے بھائیو، میں عرض کی بیا کرنے نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں، نبی نال پیار کرن والے ہو، سرکار نال محبت کرن والے آ میرے بھائیا. اللہ پیا کہندا ہے محبوبہ عزت میں دتی ہے. عمر مار مار کے تھک گئے. بہن کہندی ہے بہن تیریاں خبردار، مار سکنے جان لے سکنے، ایمان دا سودا نہیں ہو سکدا. جدو اتنی گل کہہ دیتی، آئے آئے اتنی گل کہہ دیتی، اللہ اکبر سبحان اللہ. بہن نے کہہ دیتی ایو بہن جدو سب تو پہلا علماء بیٹھے نے ذمہ واری نال گل پیا کرنے، سب تو پہلا ہن میں بھی خطیب ہاں تو بھی خطیب ہے. ہر بندہ بول دے، نقیب بھی بول دے، نعت خان بھی بول دے، بڑا آسان ہے. لیکن سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے کہ نبی دی امت وچ پہلا خطیب ہے جڑا مکے دے چوک وچ کھلو کے تقریر پیا کردا ہے. سیدنا صدیق اکبر جی کفر دا زمانہ ہے، رسول دی حمایت وچ بولے، نبی دا نعرہ ماریا، لوگاں نو دعوت دیتی. سارا مکہ ابو بکر تے ٹوٹ پیا، کوئی لت پیا مارے، کوئی ٹھڈا پیا مارے، کوئی سوٹی پیا مارے، مار مار کے ابو بکر نو لہو لوہان کر دیتا. برادری آ گئی، انہاں کیا خبردار ابو بکر ساڈا براوے، کوئی ہاتھ لاوے. آن والے مسلمان نہیں ہو بھی مشرک نے، لیکن گل برادری دی آ گئی نا جی. برادری پیچھے لوگ اٹھ دے، خبردار کوئی ہاتھ لاوے. ابو بکر دی برادری جدوں آ گئی، لوگ پیچھا ہٹ گئے، ہٹے. ابو بکر برادری چک کے گھر لے گئی. انہاں کیا جے جنے نے پتر ہو تے انتظار کریو جی. ابو بکر بچ گیا تے پھر تے گل ہو رہے، جے کدے ساڈا بھرا مر گیا توڑی مار نال ہنے مڑ کے پیانے ایتھی کھلوے ہو بدلہ لواں گے. نا نا 2 دن گزرے 3 دن گزرے، ابو بکر ہوش نہیں آئے. جدوں ہوش آئی برادری نے کہ ابو بکر شکر ہے بچ گیا میں، اساں تیرا بدلہ لینا میں، دس تیرا حال کیے. ابو بکر اگر کہندے نے چھڈ دیو مینوں میرا حال نہ پوچھو، اے دسو میرے نبی دا کی حال ہے. محبت رسول، اپنیاں جانا مال اولاد ماؤ پیو تو سب تو زیادہ عزیز رسول. اچھا ہن اگلی گل سنو جی. جدو برادری نے یہ گل سنی نا، انہاں کہ گل سنا اسا ڈانگا چاہیاں تہنے پیچھے تے اوتھے اعلان کر کے آیا دشمنی کی دی تہنے پیچھے تے تو ہوش وچ آیا تے مڑ کے واپس رسول نہ پے گی نا. اگو برادری آخنی جی، انہاں آخیا پھر ایڈی گل تے تو جانتے تہنے رسول جانے. اسد واہ بھائی واہ، تو برا ہوتا ہے پیچھے سے ڈانگا چاہیاں. چل جل برادری چھوڑ گئی جی، اکیلی ماں رہ گئی سیدنا صدیق اکبر. لیکن ماں بھی ابھی کلمہ نہیں پڑھتی. سنیے سنیے مزے کی بات سنیے، یہ بیبیوں کو بتانا گھر جا، ماں بھی کلمہ نہیں پڑھتی، ابھی مسلمان نہیں ہوئی. ساری دنیا چھوڑ گئی پر ماں کدھر جاوے. ہائے ہائے ہائے. ابو بکر دیاں زخماں تے مرم رکھ دی، پٹیاں لاندی ہے، میرے پترا تیرا کی حال ہے، میں ماں مانا میں کدھر جاواں جی. ماں مرما پہ رکھ دی ہے، کہندی ہے ابو بکر میرے پترا کچھ کھا لے پی لے. سیدنا صدیق اکبر نے کیا ماں مینوں قسم ہے میں ادو تک نہیں کھانا جدو تکر میرے نبی دا مینوں پتہ نہ لگے. مینوں نبی دی فکر لگی ہوئی ہے، مینوں اپنی جان دی کوئی فکر نہیں. ماں کہندی ہے پترا میں ہن کی کرا، میں کدھر جاواں، کدے کول پوچھاں کہ نبی دا کی حال ہے. ابو بکر صدیق بولے آپ جان دے سن، فرمایا اماں انج کرنا جے ماں میری ہے جا عمر دی بہن دے گھر چلی جا. آپ نو پتہ سی جناب عمر دی بہن کلمہ پڑھ چکی ہے، جا دے کول چلی جا، جا کے میرے نبی دا پتہ کر. ماں سینا ابو بکر دے کہن تے گھروں اٹھ کھلوتی، ٹردی ابو عمر دے بہن دے گھر چلی گئی. جا کے پوچھیا میرے پتر ابو بکر نے بھیجے ہے، اجے عمر کلمہ نہیں پڑھیا ہے، بات ادو دی میں پیا کرنا ہے. ابو بکر دی والدہ چلی گئی، جا کے پوچھیا
رسول دا میرا پتر پیا پوچھ دے ہن عمر دی بہن جان دی ہے کہ ابو بکر دی ماں کلمہ نہیں پڑھ دی پتہ نہیں میرے کول کیوں پوچھن آئی ہے کوئی سازش نہ ہوئے فرمایا مینوں کوئی پتہ نہیں پر اے پتہ چلے تیرے پتر نو بڑی مار پئی ہے اس رسول دے پیچھے تو دس تیرے پتر دا کی حال ہے سیدنا صدیق اکبر دی والدہ کہندیاں نے میرے پتر دی حالت بڑی خراب ہے زخماں نال چورے بولدا نہیں کہندا پہلے نبی دا دسو میرے رسول دا مینوں حال دسو جی جی جناب عمر دی ہمشیرہ کہندیاں نے چل انج کرنا مینوں اپنے پتر کول لے چل مینوں اپنے پتر کول لے چل ادھروں صحابیاں نکل پئیاں ابو بکر دے گھر چلیاں گئیاں پیارے ابو بکر کل جا کے بیٹھیاں ابو بکر تیرا کی حال ہے سیدنا صدیق اکبر کہندے بہنے مینوں چھڈ مینوں اے دس میرے رسول دا کی حال ہے مینوں چھڈ دس میرے رسول دا کی حال ہے ہن ماں بھی کول بیٹھی ہوئی ہے اے گل اپنیاں ماواں نوں جا کے دسیو جے ماواں جرت والیاں ہون ہمت والیاں ہون سچیاں ہون تے پتر بہادر ہوندے نے جدوں اے گل کئی جناب عمر دی ہمشیرہ کہندی ہے ابو بکر میں نبی دے متعلق تیرے نال گل ضرور کرنی ہے دساں گی پر انج کرنا اپنی ماؤں باہر کڈ میں کوئی گل کرنی ہے تیری ماں کلمہ نہیں پڑھ دی اگر انہیں کوئی سن لیتا تے کوئی گل باہر نہ نکل جائے زور کفر دا جدوں اے گل جناب عمر دی ہمشیرہ نے کہی او سنیو